بسم اللہ الرحمن الرحیم ان بطش ربک لشدید۔ شیخ صاحب نے نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت پاک دے حوالے دے نال لاجواب، بے مثال، باکمال، بڑا مؤثر، پر تاثیر، پر مغز خطاب فرمایا۔ دعا کرو قاری محمد یعقوب شیخ صاحب دی زندگی دے اندر، علم دے اندر، عمر دے اندر، عزت دے اندر اللہ اضافہ فرمائے۔ اور تو بیدہ نہیں ہے باٹے دی پرابلم کی تینو مسئلہ کی۔ میں انشاءاللہ الرحمن چند باتاں کرنیاں نے۔ سید توفیق الرحمن شاہ صاحب میرے قابل عزت، قابل احترام ہستی تشریف فرمان ہے۔ انہاں دے بیٹھیاں چونکہ میں کوئی ایسی ویسی گل نہ میرے کو اللہ کرائے، بہت میرے انہاں نال بڑا پیار ہے۔ میں انہاں مولویاں دے بڑا حیران ہاں جڑے نبی علیہ السلام دی ذات پاک نو کوڑ سمجھ دے نے تے پھر ساڈے بارے جو زبان وچوں آئے کہہ دیندے نے۔ سانو تے ساڈے شاہ کولوں حیا آ رہا ہے، انہوں نے سونے مصطفیٰ کولوں بھی حیا نہیں ہوتا کہ پاک پیغمبر علیہ السلام کو کوڑ سمجھتے ہیں، جو مرضی کہی جائے۔ سانو تو ساڈے بزرگاں دے کولوں حیا بھی ہوتا ہے، شرم بھی ہوتی ہے، احترام بھی ہے، عزت بھی ہے، دل دے اندر اللہ نے قدر بھی پائی ہے۔ میری دعا ہے اللہ انہاں دی زندگی دے وچ، صحت دے وچ، علم وچ اللہ برکتاں فرمائے۔ پھر میں مولویاں دے ایک ہور گلوں بھی بڑا حیران ہاں۔ میریاں گلاں اللہ دی توفیق نال دھیان نال سنیا جے۔ میں بھی اج کوٹ پایا، میرا مطلب ہو گیا میں گل نہیں ہے۔ تو میں انشاءاللہ الرحمن جڑیاں گلاں تانوں سنانیاں نے، تمیدی پہلا گلاں سن لو، پھر اگے اللہ دی توفیق نال تقریر کراں گے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ پاک دے اندر اپنی قبر مبارک دے اندر آرام فرما رہے ہیں۔ آپ اپنی قبر مبارک دے اندر دفن نے۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ پاک دے اندر نے۔ اور ساڈی وفا دیکھو، اسی کہنے ہیں اس ملک دے اندر قرآن آئے گا، پاک پیغمبر علیہ السلام دا فرمان آئے گا۔ اور جڑے ساڈے بھائی نبی علیہ السلام دی ذات پاک نو کوڑ سمجھدے نے تے نالے کہندے نے یہاں فقہ حنفی آئے گی، اپنی بے وفائی ویکھ، ساڈی مدینے والے نال وفا ویکھ، سونا مدینے میں اسی ایک سے وفا پہ کرنے ہیں، تو کوڑ سمجھ کے فقہ حنفی نہیں ہے۔ اللہ دے فضل و کرم دے نال یہ ساریاں رب دیاں رحمتاں نے۔ تھوڑی جی کو کھولو، تھوڑی جی کو کھول دو، ساری اللہ دی رحمت اور اس کا فضل، بس شکریہ، سب اللہ دا احسان ہے۔ یہ ساڈے تے ساڈے اللہ دا انعام ہے، اور ساڈے تے ساڈا رب مہربان ہے۔ پھر تانوں پتہ میرے تے فتوے بھی انج دے ہوندے نے کہ میرا خیال ہے ساڈے وچ یہو جہا مفتی کوئی نہیں جو اللہ نے مینوں مفتی بنایا۔ ہاں ہاں میں اللہ دی گل کر رہا، اپنے آپ کو میں بڑا بڑا مفتی۔ میں ایک جگہ عید پڑھائی تے عید تو پہلا جمعہ سی، میں جمعہ پڑھا کے بیٹھا تے ایک بندہ کہے جی میں تہاڈے کولوں مسئلہ ایک پوچھنا، پنڈ والے آکھیا ہے کہ مولوی منصور کو مسئلہ پوچھنا۔ میں کہا تو مینوں مبشر ربانی سمجھنا، تو مینوں عمر صدیق سمجھنا، بھی تو سمجھنا ہے بڑا بڑا عالم۔ میں تے جٹ بندہ دے راہ جاندا ہاں پیا تے اللہ نے اپنی محبت عطا فرما دی تے نبی علیہ السلام دا پیار عطا فرما یار دی لائٹ نہ بال تے لائٹ ماشاءاللہ۔ میں آخیا تو مینوں کی میرا مطلب اس کہ جی فتویٰ تہاڈے کولوں لینا۔ میں دس بھائی سوال کی؟ جی سوال ہے کہ ساڈے مولانا صاحب نے کہا ہے کھیرا لیلا بھی قربانی لگ سکتا ہے، کھیرا بکرا بھی قربانی لگ سکتا ہے۔ میں کہا دوندا کرنا ہے، نبی علیہ السلام نے فرمایا ہے۔ میں تینوں کوئی مولوی آ کے تو گل نہیں بننی،
نہ مولوی دی، نہ قاری دی، نہ زرداری دی، نہ نواز دی، نہ شباز دی، نہ مشرف دی، اور نہ علامہ عمران دی۔ حافظ اللہ بالکل میں کہنا جو کسی کی گل نہیں کرتا۔ تو نبی علیہ السلام دی بات پہ عمل کرنا ہے۔ آپ نے فرمایا دونہ ذبح کرو۔ کہنا جی مولانا صاحب نے دسیا ہے، مولوی صاحب کہتے ہیں حدیث پاک صحیح ہے مگر کھیرا جڑا نا وہ جہل ہے۔ میں کہا بکرا اگلے سال دوندا ہو جائے گا، تسی این کم مولوی کر۔ شاہ جی دسو کسی فتویٰ آئی تک اس تو پہلے ساری تاریخ پیچھے پڑھ لو کہ ساری جماعت کدے کدے عالم اللہ نے اور بڑے بڑے محدث گزرے نے، بڑے بڑے محقق گزرے نے، ایجی دا فتویٰ تو انہوں کتوں نہیں ملے گا جیڑا مالک نے ایس بیکار کولوں، گناہگار کولوں، بے علم کولوں، بے عمل کولوں، بے عقل کولوں فتویٰ تو ہے۔ اور ایویں نہ سمجھا لے یہ فتویٰ ایویں ہی میں ذبح کر کے نا کسی چوڑ دی چھری نال ککر نال ٹنگ دیو، پیپل نال ٹنگ دیو، بورڈ نال ٹنگ دیو، کسی ٹالی نالے نو ٹنگ دیو، کسی کھپے نال ٹنگ دیو، جو پوچھے انہوں کی ہویا ہے آنکھو نبی علیہ السلام دا کلمہ پڑھ کے سونے دی حدیث پاک دے اگے بولیا ہے ساڑھے دی کہ جان ہی ساڑھا مصطفیٰ ہے، پاک پیغمبر علیہ السلام ساڑھا جہان نے، ساڑھی تے زندگی مصطفیٰ علیہ السلام دے نال ہے، ساڑھے واسطے تے بخشیدہ سامان ہی ساڑھا مصطفیٰ ہے، جڑا سونے دی ذات دا احترام کرے گا رب نو پسند آئے گا، جڑا مدینے والے دی بات دا احترام کرے گا سونے نو پسند آئے گا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، تو اڈا تو میں پتا نہیں میرے فتوے دی جڑی میرے یار نو سمجھ آئی اور کدھر۔ میں صدقے رہا مصطفیٰ علیہ السلام دی ذات پاک تو اللہ پاک نے کتنیاں عظمتاں سونے عطا فرمائیاں، پاک پیغمبر علیہ السلام اللہ نے کتنے شان عطا فرمائی، کتنے مقام کتنا مقام عطا فرمایا، اور ساڑھے جلسیاں دا مقصد، ساڑھے پروگرامہ دا مقصد، کانفرنساں دا مقصد، خطبات جمعہ دا مقصد، دروس قرآن و حدیث دا مقصد، ساڑھی تدریس تبلیغ اور ساڑھی تحریر دا مقصد سمجھو میرے دوستو، ہمیشہ بندے ہی رہا جے، کدی معبود نہ بنیا جے، ہمیشہ امتی رہا جے، کدی نبی نہ بنیا جے۔ صلی اللہ علیہ وسلم جو نہ دا مقام ہے وہ ہوئی نہیں، خالق خالق مالک مالک مصطفیٰ مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، الہ الہ سبحان اللہ۔ پاک نے سانو یہ عقیدہ کتنا سونا عقیدہ عطا فرمایا۔ اے جگہ دا کی نام ہے؟ سرائے سندھو، خدا جگہ کتنا سونا نام، سرائے سندھو، جنہ نے عقیدے نے نا ڈنگے چپو، نبی علیہ السلام نے لکیر کھچ کے دو لکیرہ سجے ماریاں، دو لکیرہ کھبے وائیاں، تو آپ علیہ السلام نے فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِ مُسْتَقِيمٌ۔ میں دے سرائے سندھو اینو آندے جے سرائے سندھو کہ سیدھے ہو ڈنگو اور چپو نہیں، اسی سرائے سندھو سیدھی گل کرنے والے، سیدھے راہ پہ چلنے والے، آکھو الحمدللہ۔ میرے مالک سونیا میں گناہگار، اللہ جی ایک دعا کرنے لگا، انی دیر تک کسی نے موت نہ دے آجے جب تک وہ سونے مصطفیٰ علیہ السلام کے سیدھے راہ پہ نہ۔ اور دوستو گل سنو، امامت اماموں کی بے شک بجا ہے، ساڑھے بارے ہمیں گل کر یہ جی امامہ نہیں مانتا، وہ تو چار امامہ دی کرنا ہے، اسی کروڑ امام ماننے، ایس مسیح دے امام نو بھی ماننے، ایس مسیح دا اللہ کالی پگڑی اڑا ویسے ہی ماننے، اور ساری مسجدہ دے امامہ نو اسی ماننے ہیں، اے اس مسجد دا امام ہے، اس
مسجد کا امام ہے اور چار اماموں کی گل ہے بے شمار اماموں اور سن لو بزرگی بزرگاں دی بے شک بجائے پر کاٹے نفع دا تے مالک الہے امامت امامہ دی بے شک بجائے پر عطا تے لائق رسول خدا ہے سارے مل کے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم صدقے جائیے مصطفیٰ علیہ السلام گل جدو کرنے ہیں ساڑھا دل ٹھل جانا پاک پیغمبر علیہ السلام کی جدو بات کرنے مالک خوش ہو جاتا ہے راضی ہوتا ہے اور میں پانوں گل لگا تو شیخ صاحب نے نبی علیہ السلام کے بارے گل سنائی بولو صلی اللہ علیہ وسلم میں تو اللہ دی ذات کے بارے گل سنائی مالک دی محبت مالک دا پیار بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا اشد حبا للہ اور وہ لوگ جو ایمان والے ہیں اشد حبا للہ مضبوط ہے محبت میں اللہ کے لیے سبحان اللہ اللہ دی محبت بڑے پکے اور اللہ نے پیار بڑے پکے نے اللہ دی محبت کے اندر بڑے سچے نے اور اپنا بے وفائی نہیں کرنی جن دل کی دا وہ قاتل ہاتھ آگے کوئی بزرگ ہو اور میرے ہاتھ دی لکیر کتنے جانے میں بزرگاں کو پتا کہ میں دسنا باگڑ بول لوں جان پاٹا میں میرے کو کوئی اور نہ سن لے اور تسی ساری عمر لکیراں دی گل کرو یہ ہاتھ کی لکیر کہا جائے یہ ایک نہیں ہے کئی لکیراں یہ وہ نہیں پتا جتنے جاتی ہے جتنے تو ایک لکیر دی گل کرا کئی لکیراں اوے دے نہیں یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون اے ایمان والو تواڈے تے شراب حرام جوا حرام قسمت ازمائی کرنا کرانا حرام تواڈے تے غیر اللہ دی پوجا حرام فاجتنبوہ بچو انہاں چیزاں کرو لعلکم تفلحون اے چار چیزاں تو تسی بچو 8 دروازے والی جنت اسی دے سبحان اللہ مل کے کہو سبحان اللہ یہ ہاتھ کی لکیر خدا کا خوف ہمارے سامنے پیر کی بات نہ کرو آج کے فقیر کی بات نہ کرو امیر کی بات نہ کرو مشیر کی بات نہ کرو وزیر کی بات نہ کرو ہمارے سامنے ہاتھ کی لکیر کی بات نہ کرو اہل حدیث کا عقیدہ سن لو ہمارے سامنے قادر قدیر کی بات کرو بدر منیر اور سراج منیر کی بات کرو نعرہ تکبیر قاری محمد یعقوب شیخ صاحب سید توفیق الرحمان شاہ صاحب مولانا میں شیر پنجاب مولانا منظور احمد صاحب شیر پنجاب مولانا منظور احمد صاحب نعرہ تکبیر اکرام قاری اکرام صلی اللہ علیہ وسلم میرے یاد کی گل پوری کرو راہبرو رہنما راہبرو رہنما اے قاری اکرام تہاڈی مسجد دا امام ساڈی جیندی جان کہندا میں تھوڑا جہا تعارف کرانا لگا میں پڑھ لیا میں یار رہن دے
وہ نعرے پہ مارتا ہے انہوں نے آندے نے دل دے صاف لو مگر میں کئی بندے وہ جی تساں مینوں گل نہیں کرن دی مینوں تسی ٹرلو مرلو پھرلو سمجھو کی سمجھو یہ ساری جند جان ہے ساڈا میزبان ہے اینو سارا پیار ہے تے میں ایک اور گل کرن لگا میں دعا دین لگا میں اس پر سردار نوں میرا مالک سونیا جیڑا اے تیرا بندہ میرے ورگے بیکار نال پیار کردا ہے تو یہ جے اپنے یار نوں اپنا پیار نصیب اللہ نہ سایہ تے راضی ہو جا میرے دوستو اور میرے عزیز اللہ کا شکر ادا کرو اپا اللہ نو ناراض نہیں کرنا جو مالک کی گل آ جائے اللہ سبحانہ و تعالی دی توحید دی بات آ جائے مالک کائنات دی عزت عظمت دی بات آئے مالک کائنات دا کسی نو شریک نہ کرنا سنو قرآن پاک رب العالمین نے فرمایا من کان یرید العزہ وا قرآن میں تیرے تو صدقے جاواں رب رحمان فرما دے انجی آیت من کان یرید العزہ فللہ العزت جمیعا رب العالمین فرما دے چھڑا عزت دا خواہش مند ہے چھڑا بندہ عزت دا ارادہ کردا مینوں عزت ملے مینوں شان ملے مینوں مرتبہ ملے مینوں مقام ملے میری عزت رب بنائے میرا شان بنائے میرا مقام بنائے تے وہ عقیدہ بنا لو فللہ العزت جمیعا کہ ساری دی ساری عزت اللہ واسطے ہے تے تسی گواہی دے دیو ساری دی ساری عزت اللہ واسطے ہے سننا کہ ہو رہے کہتا ہوں سناوا مالک نو ساڑھے نال کنا پیار احکم الحاکمین ساڑھے نال کنا پیار فرما دے نے ان تنصر اللہ ینصرکم ویثبت اقدامکم مالک کائنات نے فرمایا تسی ساڑھے دین دی مدد کرو اسی تہاڈی مدد فرماواں گے اس تو اگلے الفاظ سنو ذرا اور میرے دوستو سرا سنیا جے اور پروانیوں سنیا جے اگلے الفاظ وَيُثَبِّتُ أَقْدَامَكُمْ تسی ساڑھے بن کے وکھاؤ اسی تہاڈے پیر مضبوط کر دیاں اسی تہاڈے قدم پکے کر دیاں جہاں ترجمہ پتہ کی بنتا ہے بازار کھلو گے میری مدد نال ہوئے گی چوک چرستے کھلو گے میری مدد نال ہوئے گی مکان دکان دے اندر کسی میدان دے اندر کھڑے ہو گے ساڑی خاطر اپنے آپ نو کلا نہ سمجھی میں اللہ دی مدد نال ہوئے گی وفات کر کے بتاؤ مالک سونے نال وفات کر کے میرے عزیزوں اب اللہ نے ناراض نہیں کرنا اللہ پاک فرما رہے ہیں ڈرو میرے حکمہ تو ڈرو میرے حکم منو میری نافرمانی تو ڈرو شرک نہ کرائے میرے آرڈر اگے نہ بولے آجے میرے حکم اگے نہ بولے آجے میرے فیصلے اگے نہ بولے آجے ان بطش ربک لشدید مالک کائنات نے فرما تیرے رب دی سونیا پکڑ بڑی سخت ہے آؤ میرے دوستو اپنا تعلق قائم کریے مالک نو ناراض نہ کریے مالک نو خوش کریے آسمان تو آواز ہوندی ہے تسی میرے بن کے وکھاؤ میں تہاڈا بن جاواں گا تسی میرے بن کے وکھا دیو میں عرش والا تہاڈا بن جاواں تسی فرشتے میرے میں عرش تے تیرا او میرے بندیا تم فرشتے میرا میں عرشتے تیرا سبحان اللہ کنا رب نو ساڈے نال پیار مالک نو کنا پیار ہے ساڈے نال اس واسطے میرے دوستو میں تانوں گل ایک ہور دساں مالک دے مقابلے تے کسے نو کھڑا نہ کریا جے قرآن پاک دی آیت پڑھ کے سناؤ اللہ کریم دیکھو کتنے مہربان ہر جنس کی خواہش ہے ہر جنس کی خواہش ہے کہ خریدار ہو کوئی ہر حسن کی چاہت ہے کہ طلبگار ہو کوئی عجب ہے تیری رحمت ہے اللہ اس طاق میں رہتی ہے کہ گناہگار ہو کوئی اتنا
اتنا مہربان ہو گئے پتہ کی ہوئے گا قیامت نو اللہ کریم فرشتیاں نو فرمان گے کئیاں دے بارے فرشتیاں نو فرمان گے خذوہ لفظ سننا ذرا خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ انہاں نو پکڑ لاؤ انہاں نو جکڑ لاؤ اور انہاں نو انج کرو لمبیا سگڑا دے اندر پرو کے جہنم میں چھوڑ دیو یا اللہ انہاں کو جرم کی ہویا ہے شاہ جی ترجمہ کرتے ہیں ہن سید عبدالغنی شاہ صاحب رحمت اللہ انہوں نے جنت ترجمہ کرنا تے کہنا اللہ انہاں کیڑا ظلم کیتا ہے اللہ انہاں ظالماں کولوں کیڑا ظلم ہو گیا ہے ربا انہاں مجرماں کولوں کیڑا جرم ہویا ہے اللہ تعالیٰ فرمان گے انہو کان لا یؤمن باللہ العظیم اے بڑیاں نو سپر پاور تے سپر طاقت مندے سان اینا سپر پاور نہیں منیا تے میں رب نو نہیں منیا اینا نو پتہ ہی نہیں میری طاقت تے قوت کی ہے میرے دوستو مالک نو غصہ نہ چڑھاؤ او سپر پاور او سپر پاور او جو چاہے کرے او جو چاہے کرے آئند کرے تے انج کر لیندہ انج آکھے دے نا قرآن بسم اللہ الرحمن الرحیم وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین خالق کائنات نے فرمایا وہ نہیں ہوندا جو تسی چاہندے ہو ہوندا ہوئے جو رحمان چاہندا ہے جو تسی چاہندے ہو وہ نہیں ہوندا جو جگ چاہندا ہے وہ نہیں ہوندا ہوندا ہوئے جو کلا رب چاہندا ہے جو کائنات چاہندی ہے وہ نہیں ہوندا ہوندا ہوئے جو اللہ دی ذات چاہندی ہے وہ نہیں ہوندا جو سارا جہان چاہے ہوندا ہوئے جو کلا رحمان چاہے صدقے جا میرے مالک دا فیصلہ قسم مردہ ہوندہ مومن نو مواحد نو جدو اللہ کو مدد مانگدا ہے اللہ دا نام لیندہ ہے ساڈے مولانا عبدالرشید صاحب مجاہد آبادی حافظہ اللہ تعالی بڑے اللہ دے دوست نے فرمایا کرتے ہیں اور سونیا ایک واری زبان وچوں کہہ کے تے ویکھ اللہ کدے تے لذت آئے خدا جاندا اتنا سونا نام ساڈے رحمان دا تیرے پاک نام پہ اے خدا میرا تن فدا میرا من فدا تیرے پاک نام پہ اے الہ میرا تن فدا میرا من فدا میری روح فدا میری جان فدا میرا باپ اور میری ماں فدا تیری بندگی میری آرزو اللہ جل جلالہ نعرہ تکبیر نعرہ تکبیر جب چاروں طرف پروانیوں توحید دیو پروانیوں سنو جب چاروں طرف اندھیارا ہو شاہ جی توجہ فرمانا میری جند جان ساڑھے خصوصی مہمان چیف گیسٹ اللہ نے دی زندگی دراز تم پروانیوں سنے آرے جب چاروں طرف اندھیارا ہو آشا کا دور کنارہ ہو جب چاروں طرف اندھیارا ہو آشا کا دور کنارہ ہو جب کوئی نہ کھیون ہارا ہو پھر تو ہی بیڑا پار کرے رحمان میرے سبحان اللہ اللہ کہہ کے اللہ بڑا مزہ ہوتا ساڑھا عقیدہ ایڈا کچا ہو گیا آج ہی چھلا پالو بواسیر ختم ہو آمدنی پالو بلڈ پریشر ختم ہو جائے گا فلاش ہے جناب لے جاؤ اے ساڑھے کو ہار لے جاؤ ساڑھے کو مڑکے لے جاؤ ساڑھے کو
आज राम अंगूठियां ला जाओ, ये हो जाएगा वो हो जाएगा, पर नफे नुकसान का मालिक ना मुंदरी ना छल्ला, सिर्फ मेरा कल्ला। बोलो सिर्फ साडा कल्ला, फिर बोलो सिर्फ साडा कल्ला, सिर्फ साडा कल्ला। सुभान मालिक दे होके तो देखो, मालिक ने प्यार पा के तो अल्लाह सुब्हानहू व तआला फरमाते हैं इन्ना बत्शा रब्बिका लशदीद, सुनियो तुहाडे रब दी पकड़ बड़ी सख्त है। फिर कुरान पाक पढ़िया पिया, रब ने फड़िया किवें जिन्हां ने सिर चुकिया अना मला गैरी कि मैं ही मैं। मालिक ने दुनिया नूं विखा दिता। नमरूद पता की कहंदा, कहने लगा मैं रब हां। हजरत इब्राहिम अलैहिस्सलाम के अल्फाज सुने, हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने कुरान ऐलान करे अलम तरा इलल्लज़ी हाजा इब्राहिम फी रब्बिही अनाताहुल्लाहुल मुल्क इज़ क़ाला इब्राहिम रब्बी अल्लज़ी युही व युमीत क़ाला अना उही व उमीत क़ाला इब्राहिम फ़इन्नल्लाह याती बिश्शम्स मिनल मशरिक़ फ़ाति बिहा मिनल मग़रिब फ़बुहितल्लज़ी कफ़र। तर्जुमा करो सुनाओ। हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ओए पुत्री ओए लड्डू गल सुनने वाली जी तवज्जो फरमाया जी। अल्लाह पाक ने फरमाया मेरे इब्राहिम का झगड़ा होया किहड़े बंदे नाल जेड़ा मैनू नहीं सी मनदा, ते रब फरमांदे ने अपना जाती रौला कोई नहीं सी मेरे इब्राहिम दा, मेरे खलील दा, मेरे यार दा। ना पैसों का मामला, ना दिरमो दिनार का मामला, ना डॉलरों का, ना रियालों का, ना चौधर का, ना सरदारी का, ना अपना कोई साथी, ना कोई सियासी। फरमाया फी रब्बे ही मेरा यार मेरी खातर लड़ पे। मेरा इब्राहिम अलैहिस्सलाम लड़ाई मुनाजरा रौला बन गया रब दे बारे। पता की कहते हैं, नमरूद नूं कहन लगे मेरा रब जेड़ा वो कौन है सुनना जरा। फरमांदे ने रब्बी अल्लज़ी युही व युमीत, मेरा अल्लाह होए जेड़ा जिंदा करदा है ते मारदा है। कहन लगा क़ाला अना उही व उमीत, मैं भी जिंदा कर लेना मैं भी मार लेना। हजरत इब्राहिम अलैहिस्सलाम फरमाते फ़इन्नल्लाह याती बिश्शम्स मिनल मशरिक़ फ़ाति बिहा मिनल मग़रिब, मेरा रब जेड़ा मेरा अल्लाह जेड़ा है मशरक वालों सूरज चाड़दा है, मगरब वाल ग़ुरूब करदा है। अगर तू रब है, अगर तू इलाह है, मगरब वालों चाड़ते मशरक वाल डोब। फबुहितल्लज़ी कफ़र, तर्जमा कर दे हन वड्डे फबुहितल्लज़ी कफ़र, काफर खच हो गया, काफर खच हो गया। एक मौलाना साहब सराकी बोली तर्जमा कर दो बूथी बंद थी। शारी कहते पंजाबी का ना सुनाई नवा कट्टा खुल जाएगा, क्योंकि पंजाबी बड़ी डाढ़ी बोली। और मेरे दोस्तों मालिक ने हो जाओ, मालिक ने हो जाओ। मैं फिर तुहानू इत्थे तर्जमा सुनावा, जरा सुनिया जे गल सुनने वाली जे। रब किन्ना मेहरबान है, असीं दसीए रब कौन है। पूजी ना मर जाणिया नू मर जाणिया, तर्जमा पंजाबी ठेठ पंजाबी सारे तर्जमा सुन लो। पूजी ना मर जाणिया नू मर जाणिया, मर जाएगा गिला सुका चर जाणिया। सियाणिया तू नहीं पछाणिया, जिन्हें तेरे उत्ते नीला तंबू ताणिया। नारे तकबीर, नारे तकबीर। सियाणिया तू
बिछाड़िया जिन्हें तेरे उत्ते नीला तंबू ताड़िया उन्हें तेरा घर बनाया सुभान ओए उन्हें तेरा घर बनाया उन्हें तेरा घर बनाया पर तू नहीं घर जानिया उन्हें तेरा घर बनाया पर तू नहीं घर जानिया पूजी ना मर जाने शाह जी बड़ी गल सुनने वाली है सियाल किवें ठारिया हाड़ किवें साड़िया सियाल किवें ठारिया हाड़ किवें साड़िया वक्खो वक्ख मौसमां लई सूरज झाड़िया वक्खो वक्ख मौसमां लई सूरज झाड़िया तू हाड़ ठार के वखा तू हाड़ ठार के वखा ओए ठर जाने ओले दी बजे अंगीठी पालो पीरां नू शाहरां नू बुजुर्गां नू मलाकी नू सर्दी बड़ी लगी है सर्दी लगी है पीरां नू शाहरां नू आख चुरल करन ते सर्दी जाए ओले क्यों पालना शाहरां फूका मारो आको सर्दी है ये सानू गल्ला कर और जाओ है फिर भी तुहानू एक ऑफर देने और गाना कर लो मंदा बोल लो साडे ते इल्जाम लाओ बहतान लाओ सानू जेले करवा दियो तख्तादार लटका दियो गोली मरवा दियो जाओ है सानू कत्ल करवा दियो अगर तुहानू जन्नत मिलदी है तो जाओ तुहानू भी ऑफर है सानू मार दियो मगर एक गल तुहाडे नाल करने आ जन्नत च जाना जे तो शिरक छड़ दियो सानू जो मर्जी कह लो मालिक दा गिला ना करया जे सोने दी हदीस नाल सी वफाई ना करया जे जाओ सानू तुहाडियां गालां दी भी कोई मेरे में परवाह नहीं सानू ए वे अल्लाह तुहानू अकीदा तौहीद ते सोने दी सुन्नत दे के जन्नत दा वारिस बना आमीन नारे तकबीर अल्लाह अल्लाह सोने सारे तौहीद दी समझ आमीन ऊंची आखो आमीन हज़रत इब्राहिम अलैहिस्सलाम ने कितनी गल की थी और किस तरह फरमाने ने मेरा रब होए जेड़ा मशरक वालों सूरज चाड़दा मगरब वाल गुरूब करदा तू मगरब वालों चाड़ मशरक वाल गुरूब कर फबोहे तल्लज़ी कफर काम खराब हो गया काफिर मेरे दोस्तों बेबस हो गया लाजवाब हो गया इस वास्ते के तौहीद दा जवाब ही कोई नहीं दे सकता सारे मिलके बोलो तौहीद दा जवाब कोई दे सकता नहीं दलील तौहीद वाली होए ओदा किसे की जवाब है इथे भी मैंने अल्लाह ने कुरान पाक याद कराया मालिक ने कुरान पाक याद कराया सुनना अफहसिबतुम अन्नमा खलकनाकुम अबसम अन्नकुम इलैना ला तुरजाऊन फतालल्लाहुल मलिकुल हक ला इलाहा इल्ला हुवा रब्बुल अर्शिल करीम व मन यदउ मअल्लाहि इलाहन आखर ला बुरहान लहू बिहि फइन्नमा हिसाबुहु इंदा रब्बी इन्नहु ला युफ्लिहुल काफिरून वकुल रब्बिगफिर वरहम व अंत खैरुर राहिमीन अल्लाह ने जी बात फरमाई है ना फरमाया तुसी अपनी मर्जी नाल इत्थे आए भी नहीं अपनी मर्जी नाल जाना भी नहीं कलाया भी मैं में वसाया भी मैं में अब्दुल्ला उमैर साहब अल्लाह फरमाने ने वापस बुलाना भी मैं में कहो सुभान अल्लाह अब्दुल्ला उमैर जिथे पैर उथे खैर मैं सदके जावां रहमान नाल दोस्ती शैतान नाल वैर अब्दुल्ला उमैर काफिरां लई खुदा दा कहर दुआ करो अल्लाह इस्लाम को पूरी दुनिया ते गालिब आमीन नूर खुदा है कुफर की हरकत पे खंदा
तहज़न, फूंकों से ये चराग बुझाया न जाएगा। ये सर हमको रब्बे ज़ुल जलाल ने दिया है, ये सर हमको रब्बे ज़ुल जलाल ने दिया है, किसी और के आगे इसको झुकाया न जाएगा। हम जब तक इस दुनिया में जिंदा रहेंगे लोगों, इस्लाम के परचम को गिराया न जाएगा। शरीयत मुस्तफा की काफी है यारो हमको, इस शरीयत को तमाशा बनाया न जाएगा। मिल गया है यारो हमको जन्नत का रास्ता, इस रास्ते से हमको हटाया न जाएगा। मोहर लगी न हो जिस खाने पे मदनी करीम की, वो खाना हमें हरगिज़ खिलाया न जाएगा। ललकार मेरी सुन लो बुज़दिल काफिरों, इस्लाम के परचम को गिराया न जाएगा। तकबीर, नारे तकबीर। इस्लाम का परचम हमेशा ऊंचा रहेगा। कहो सारे मिलकर कहो इंशाअल्लाह। एक सराकी दाना शाह जी तौहीद दा जुमला है, कमाल है। हर शय पे हुक्म जेड़ा चा फरमाया खुदा है, मनवाया खुदा है, मनवाया खुदा है। हर शय पे हुक्म जेड़ा चा फरमाया इलाहे, मनवाया इलाहे, मनवाया इलाहे। नमरूद जड़ा जंग हाई खुदा नाल छेड़ी, नमरूद जड़ा जंग हाई इला नाल छेड़ी। इंसान ते मच्छरां दी रब रख दिती भेड़ी, इंसान ते मच्छरां दी रब रख दिती भेड़ी। मैदान फतह मच्छरों तो करवाया इलाहे, मनवाया इलाहे। सुभान अल्लाह। जुलेखा जड़ा तोहमत हाई यूसुफ ते लगाई, भला अल्लाह सोने यूसुफ दी दिती है सफाई। हक पींगे वाले बाल तू अखवाया खुदा है, मनवाया इलाहे, मनवाया। ऊंची आवाज में कहो सुभान अल्लाह। अबू जाल खट्टा पाक नबी किते खटवाया, मंगता जो हाक ही पेश अपने जो आया। रगड़ाऊंगा सजना तो कटवाया खुदा है, मनवाया इलाहे। रगड़ाऊंगा सजना तो कटवाया इलाहे, मनवाया इलाहे, मनवाया इलाहे। मंजूर है निकारा कि रब करम कमाया, अपने फजल थी सीधे रस्ते ते चलाया। गुनहगार को मिंबरा ते बुलवाया इलाहे, मनवाया इलाहे, मनवाया इलाहे। अल्लाह में तेरी जात पसंद। उन्हें आखा मैं रब हां। फिर मालिक ने इस तरह की मत दी, इस तरह की, इस तरह फड़िया रब ने, इस तरह रब ने फड़िया। नमरूद का बेड़ा फिर किवें गरक होया? रब ने मच्छर को आर्डर दिया, दिमाग जाके ना बह और जाके मेरा जिक्र शुरू कर दे। अल्लाह तू ही तू, अल्लाह तू ही तू, अल्लाह तू। सुभान अल्लाह। पता अपने मन वाले रखी के आज कुछ तबीयत खराब हो रही है, बड़ा मसला बन गया है, पता नहीं क्या हो गया। की जनाब आर्डर फरमाओ। जदों रात को सुनो लितर फाड़ यार तेरे को कहता लितर फाड़ वेख ली पकड़ आए लितर फाड़ मार मेरे से ने मारे और अपने मच्छर को आख्या साइलेंट खामोश। ਤੁਹਾਨੂੰ ਅਜੇ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਾ ਮਾਲਕ ਹੈ ਕੌਣ, ਤੁਸੀਂ ਫਿਰ ਕਿੱਥੇ ਭੁੱਲੇ ਬੈਠੇ ਹੋ ਲੋਗੋ। ਮਾਲਕ ਨੂੰ ਸਮਝੋ, ਮਾਲਕ ਨੂੰ
قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر ہر شہد قادر قدیر ہے تو میرے عمال کا میں پڑھیاں قدرتوں تو صدقے ہر شہد قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا جنگل وچ بچے دے ہیٹھ پیروں ٹھنڈے پانی دا چشمہ چلا دینا جس دریا وچوں موسیٰ کو پار کیتا او دے وچ فرعون ڈوبا دینا بند کوٹھڑی دے وچ مریم تائیں بے موسم پھل پہنچا دینا کوئی اگ دا پورا لین ٹریا تو پیغمبری کر عطا دینا ابرا بیت اللہ نو ٹون آیا تو ابابیلا نو حکم سنا دینا او منہ وچوں کہیں کر کہر دینے تو اونا دے بمب بنا دینا مقصد ہوئے جے ہاتھی نو مارنے دا او دی سنتے کیڑی لڑا دینا بلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا تیری صفت تے مالک مکڑی نہیں میں تیری صفت ہی اینا نو سنا دینا گالی ساری رحمان دی اللہ نے کہا انہوں ذرا واجہ لیں جو بچہ تو کیا تم نہ ہو چپ کر دینا وہ یہ مار مار کے لکر تھاک جان رب مچھر تو توے اپنا کام شروع کر اور پھر شروع کر دے دوستو لتر پیوائی دینے باغی نو رب دے باغی نو 1 2 3 4 5 6 7 8 9 10 مارو مارو اور مارو میں کہ چوک کر دے جدو وہ تھاک جانا ہے مار مار کے اللہ کا مچھر چل بھائی کام اپنا شروع اینو آندے دے رب جنہیں آکھیا انا ربکم الاعلی مالک نے آکھیا کھلو جا ویخ پھر اسی کس طرح پڑھنے ہاں تے سانو پڑھن دی جاج کنی ہے تے ویخ پھر تینوں میں سبق سکھاواں سانو سبق سکھان دی جاج کنی ہے جویں اسی پڑھ سکنے ہاں کوئی نہیں پڑھ سکتا جویں اسی پوچھ سکنے ہاں کوئی نہیں پوچھ سکتا اور شاہ جی بیٹھے میں قرآن پاک دی آیت پڑھن لگا اپنی رحمت دے نال لا یسالو اما یفعلو وہم یسالون فرمایا لوگ سنو اسی سارے کولوں پوچھ سکنے ہاں ساڈے کولوں کوئی بھی پوچھن والا نہیں اے رب دی پہچان ہے جن بارے دل کیتا اے بھی تیاں دین آ بھی پتر او بھی پتر او بھی پتر او بھی پتر تماشا بنایا مار مار کے ڈانگا کرنا جو تم کر دیا گے اگر مالک نے کسے حکم دی توہین اور نبی علیہ السلام نے کسے فرمان دی توہین کی تھی ساڑھے بارے زبانہ چلاؤ پرچے کرواؤ پابندیاں لگواؤ تھانے پہنچاؤ جیلہ دے اندر پہنچاؤ مگر قرآن و حدیث دی مخالفت نہ کرے دے اور سانو جو کہنا دے کہہ لو رحمان دی عبادت کرو نبی سلطان دی اطاعت کرو کرنا تک تو آڈے ترازیاں اسی چاہنے ہیں جی میں پاکستان جی کٹھے ہیں مالک دی جنت جی بھی کٹھے ہیں مولانا منظور احمد صاحب مولانا منظور احمد صاحب اللہ سارے اور جنتی بنا میرے دوستو اور میرے عزیزوں میں گال جنہوں تو انسدار ہیں رب دی طاقت
میں صدقے جا پھر وہ پیار کرو تو ان بلاؤ ان محبوب جو کرو وہ تعلق قائم کے کرو کیڈا وہ مہربان ہے ساڈا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم سن لو پروانے میں ترجمہ مالک کتنا مہربان ہے ساڈا مالک کتنا مہربان ہے میں صدقے جاواں جو بندہ دعا کردا نا اللہ سوہنا کرم بے مثال کردا ہے اللہ سوہنا کرم بے مثال کردا ہے کوئی منگے یا نہ منگے مالا مال کردا ہے کوئی منگے یا نہ منگے مالا مال کر دے دن چڑھتے ہیں تارے جنہیں چھپ جاندے نے او دی زندگی چو غم سارے مک جاندے نے جیڑا ایک اللہ تو سوال کر دے کوئی منگے یا نہ منگے مالا مال کر دے انہوں گھیرا سرائے سندھو والے انہوں گھیرا فقیری نہیں پا سکتی انہوں گھیرا فقیری نہیں پا سکتی کدی غربت او دے نیڑے نہیں آ سکتی جیڑا سونے اللہ تے اعتماد کر دے کوئی منگے یا نہ منگے شاد باد کر دے موسیٰ علیہ السلام تھی انہوں گال سنا دریا دے کنارے دے چلے اگے دریا دیاں موجاں پیچھے فرعون دیاں جس رستے موسیٰ دیاں موجاں رب نے پار لنگائیاں اس رستے فرعونی فوجاں رب نے غرق کرائیاں تیری ذات پر سر کے جا تو کیڈا مہربان وہ پتہ کی کہنے لگا فرعون انا ربکم مراد تو نال ایڈا چبڑ سی کہندا آ نارا میرے آرڈر نال چل دیاں نے آ سارا لیل و نہار تے میرا حکم چلدا ہے میرا آرڈر سارے بول کے دوستوں کیدا چل اللہ بولو کیدا اللہ ہم ایک ایت سنا کے ترجمہ نہ سنا بسم اللہ الرحمن الرحیم امن یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ آج لے اس کی پناہ آج مدد مانگ رب سے آج لے اس کی پناہ سبحان آج لے اس کی پناہ آج مدد مانگ رب سے بگڑی بناتا ہے وہی بگڑی بناتا ہے وہی بگڑی بناتا ہے وہی کام سنوارے سب کے بگڑی بناتا ہے وہی آج لے اس کی پناہ آج مدد مانگ رب سے بگڑی بناتا ہے وہی کام سنوارے سب کے بگڑی بناتا